بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے
اس فتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو ساریاں نو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت دی کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کی جائے، اللہ خالق کائنات نے اپنے بڑے ہی برگزیدار ذلیل القدر پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا، جس معاشرے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے آنکھ کھولی، او معاشرہ بت پرستی اور ستارہ پرست لوگاں دا۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں دے باپ دا نام بعد نے تارخ لکھے ہے، قرآن نے لفظ عادر استعمال کی جائے، اور بعض شارحین نے کہ ایدہ نام تارخ سی چونکہ اے ترخانہ دا کام کردہ سی تے بت تراشیا کردہ سی، جی دی وجہ کر کے انہوں آزر کیا گیا۔ بابل شہر ایک ظالم حکمران ہے جس دا نام نمرود حاسد اور اس نو نمرود بھی کہا جاندہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام حضرت نوح علیہ السلام دے بیٹے سام دی نسل بھی سنے، اور حاسد جڑا نمرود ہے اے حام دی نسل جو ہے۔ حضرت نوح علیہ السلام دے جا کے سلسلہ نسب آپس اندر مل جاندہ ہے، تو اللہ رب العزت دی کرنی اس سے خاندان جو ابراہیم پیدا ہو رہے اور اس سے جو نمرود پیدا ہو رہے ہیں۔ جس وقت اے اپنی کرسی دی اوپر براجمان ہے اور لوگاں دے گولوں زبردستی اپنے آپ نو سجدہ کرواندہ ہے، اس نے بابل شہر دے دورہ کیتا ہے اور ابراہیم علیہ السلام دے باپ نو اپنے کول بلایا ہے، کہنے لگا تو بڑے مجسمے تیار کرنا ہے، بڑے بت بنانا ہے، میرا ایک مجسمہ بنا کے بابل شہر دے چرستے دے نصب کر دے، اگر مینوں وہ پسند لگیا تو میں تینوں انعام و اکرام دیاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام دا باپ حاضر اس دے مجسمے دی تیاری دی اندر مشغول ہے۔ ادھروں اس نمرود نو خواب آیا ہے، کی دیکھے ہے کہ میں تخت تے بیٹھا ہوں تو میرا تخت جڑا ہے او دے تے لرزہ تاری، اپنے ماہر نجومیاں نو اکٹھیاں کیتا ہے، انہوں نے بلا کے کہنے لگا میں نو خواب آیا ہے تے میرے اس خواب دی تعبیر دسیے۔ انہاں نجومیاں نے حاضر نو کہا بھی تیری سلطنت دے اندر نہ ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جدی وجہ کر کے تیرا یہ تخت جیڑا ہے نا اور تیری یہ کرسی اور تیرا جاہو جلال تیری بادشاہ جڑی ہے خطرے اندر پہ سکتی ہے۔ شاہی فرمان جاری کر دیتا ہے، کسے جگہ تے بھی بچے دی پیدائش ہوئے سرکاری لوگ اس جگہ تے موجود نہیں، اس بچے نو قتل کر دیتا جائے، حاملہ خواتین انہاں دا حمل ضائع کر دیتا جائے، آئندہ واسطے لاہ عمل تیار کیتا گیا ہے، عورتاں نو شہر دی اندر مرداں نو قصبے دی اندر بند کر دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا باپ چونکہ ایک سرکاری ملازم ہے اور اس نمرود دا مجسمہ تیار کر دے،
اور اس مجسمے دی تیاری واسطے انہاں نوں شہر جانا پیندا ہے۔ حافظ ابن کثیر رحمہ اللہ لکھدے نے کہ حضرت ابراہیم علیہ السلام دی ماں جنہ دا نام امیلہ ہے، اپنی لونڈی عبدہ نو بلایا تے کہن لگیاں بھی آذر جدوں بازار اندر آئے تو چرسے تے کھڑی ہو جائیں تے انہوں جا کے میرا پیغام دیں بھی میرے نام ملاقات ضرور کرے۔ مدعی لاکھ برا چاہے کیا ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے۔ کئی لاکھ بچے ذبح کر دیتے، ابراہیم پیدا نہ ہوئے، مگر جنوں رب رکھنا چاہے دنیا دی کوئی طاقت انہوں مار سکتی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا باپ سودا سلف خریدن واسطے شہر دے اندر جاندے نے۔ اللہ اکبر، اللہ جدوں شہر اندر پہنچے نا تے امیلہ دے کہن تے عبدہ نے آ کے آذر نو پیغام دیتا ہے کہ تہاڈی بیوی تانوں ملنا چاہندی ہے۔ اللہ اکبر، اللہ آذر تے امیلہ دی ملاقات اللہ دی کرنی ایسی۔ ابراہیم علیہ السلام باپ دی صلب چو نکلے تے ماں دے رحم اندر۔ اللہ اکبر، اللہ دن گزر رہے، ایام گزر رہے نے، آج جو وقت بھی آیا ہے حضرت ابراہیم علیہ السلام اس دنیا تے آم دی تیاری دے اندر۔ اللہ اکبر، اللہ ادھروں آذر نے مجسمہ تیار کر لے، مجسمہ بنا لے، مجسمہ نصب کر کے جناب نمرود دی عدالت اندر پہنچیا تے کہن لگا جی آؤ دیکھو نا۔ جدو مجسمہ دیکھے تے انہوں بڑا اچھا لگیا، انہیں خوش ہو کر کے اللہ اکبر، اللہ شام دے اندر اور نامی ایک جگہ پہاڑاں دی کھوبیوں دے اندر او سارے دا سارا ایریا جناب آذر دے نام الاٹ کر دیتا ہے، میں تینوں انعام اندر دے رہے آواں۔ اللہ اکبر، اللہ بی بی امیلہ، اللہ اکبر، اللہ جدو ابراہیم دی پیدائش دا وقت آیا تے پہاڑاں دی کھو اندر پہنچ گئیاں نے۔ غور کریوں سونے ویرا، توجہ کرینا۔ اللہ اکبر، اللہ حضرت ابراہیم علیہ السلام نو اس پہاڑاں دی کھو دی اندر جنم دے دیتے، دن گزر رہے، ایام گزر رہے نے۔ اللہ اکبر، اللہ حضرت ابراہیم علیہ السلام جناب اگر ایک ہفتے دن ایک مہینے دے محسوس ہوندے نے۔ اللہ اکبر، اللہ بی بی امیلہ آندیاں نے، آ کے دودھ پلا کے پھر واپس چلیاں جاندیاں نے تے پیرے لگے ہوئے نے۔ اللہ اکبر، اللہ ایک دن دودھ پلان واسطے آنا چاندیاں نے، بچے نو بھوک دا احساس ہو رہا ہوئے گا۔ جدوں بی بی امیلہ باہر نکل دیاں نے تے اگوں فوجیاں دے پیرے نظر آئے نا۔ اللہ اکبر، اللہ ڈر کے پھر واپس ٹر جاندیاں نے، آخر ماں تے ماں ہی ہویا کر دیے۔ اللہ اکبر، اللہ جناب نکلیاں دودھ پلان واسطے، مگر دل اندر خیال بھی ہے اگر سپاہیاں نے دیکھ لیا تے میرے بچے نو قتل کر دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ آسمانہ تو آواز آندی ہے امیلہ تو چلتے صحیح انہاں دیا نظراں دے سامنے، میں تینوں اوجل نہ کراں تے مینوں رب کسے نہیں کہنا۔ حضرت ابراہیم علیہ السلام نو دودھ پلان واسطے ٹر گئیاں نے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیاں توجہ کرینا۔ اللہ اکبر، اللہ بابا جی سمسام تڑپے فرماندے نے، دودھ پلاوے غار وچ کھڑاوے، روٹی ٹک کرن خاطر گھرانو آوے، کسے نہ مال میں اللہ پردے رکھاوے، اللہ تو غالب کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیاں توجہ کرینا۔ ایک دن آ کے آذر نو اطلاع کر دیا نے، پیغام دے دیا نے، اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ اللہ اکبر، اللہ آذر بڑا خوشی دے اندر ہے۔
اللہ اکبر اللہ کہن لگا چل مینوں دکھا نا جدوں لے کے پہنچیاں نا تے آدر کہن لگا میں دا نام اپنے کسے بت دے نام تے رکھنا ہے اللہ اکبر اللہ بی بی امیلہ کہن لگیاں نہیں جی بت دے نام تے نہ رکھو نا اللہ اکبر کو اور اچھا جا نام رکھ لئیے آپس تے اندر تکرار ہو رہے ہیں اللہ اکبر اللہ تے بی بی امیلہ کہن لگیاں حضرت دا نام میرے آکھے لگو تے ابراہیم رکھ دے ہو یعنی قوماں دا باپ عبرانی زبان دی اندر بارد اندر ایدی تصغیر ابراہیم نام دا ذکر کیتا گیا ہے اللہ اکبر اللہ کہن لگی دا نام ابراہیم رکھ دینے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام دا نام تجوید کر دیتا گیا ہے دن گزر رہے نے ایام گزر رہے نے حضرت ابراہیم علیہ السلام اپنی ماں دے سامنے بیٹھے نے اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر اللہ تے حضرت ابراہیم علیہ السلام جو دو بولن چلن دے قابل ہو گئے نے اللہ خالق کائنات دا قرآن اس باب دا اعلان فرما رہے ہیں اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام اپنی ماں دے سامنے بیٹھے نے فرمان لگے اماں مینوں اے تے دس میرا رب کون ہے اللہ اکبر اللہ کہن لگی پتر تیرا رب میں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اماں جے میرا رب تو ہے تے پھر تیرا رب کون ہوئے گا اللہ اکبر اللہ کہن لگی پتر میرا رب تیرا باپ حاضر ہے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اماں پھر اب آذر دا رب کون ہے حضرت ابراہیم علیہ السلام نو ماں جواب دین دیئے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگی پتر تیرے ابے دا رب نمرود ہے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اماں پھر نمرود دا رب کون ہے حضرت ابراہیم علیہ السلام جدو یہ سوال کر دینے اللہ اکبر اللہ تے ماں خاموشی دا مظاہرہ کر جان دیئے اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کری نا ادھرو آذر آئے آ کر کے حضرت ابراہیم علیہ السلام دی ماں نو پوچھ دے نکی میں خاموشی دے نال بیٹھی ہوئی ہے کہن لگی بوانا تے کی کران تیرا پتر سوال ہی بڑے انوکھے جا کری جاندہ ہے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے ابا جی میں تے گل صرف آئی کیتی ہے اماں جی اے دسونا میرا رب کون ہے تے امی کہن لگی پتر تیرا رب میں کیا اماں پھر تیرا رب کون ہے امی کہن لگی تیرا باپ آذر ہے میں کیا پھر آذر دا رب کون ہے کہن لگی نمرود تے میں پوچھیا پھر کوئی نمرود دا بھی رب ہوئے گا اللہ اکبر حضرت ابراہیم نو باپ کہن لگا پتر ایو جے سوال نہیں کری دے اللہ اکبر اللہ ساڑی بادشاہ دے دربار اندر بڑی عزت ہے اللہ اکبر اللہ تے اپنی عزت برباد ہو جائے گی حضرت ابراہیم علیہ السلام نو چونکہ جناب ستارہ پرست لوگ سن اللہ اکبر اللہ تے ابراہیم علیہ السلام نو باپ جناب للچان واسطے ایک لفظ بول دے کہندہ پتر ساڑے سارے اندہ رب وینے تے قطبی ستارے دی طرف اشارہ کر دیتے اللہ اکبر اللہ رب العزت فرمان دینے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ اللہ فرمان دینے اسا ابراہیم نو اللہ اکبر اللہ ہدایت دے نال سرفراد کر دیتے اسا ابراہیم نو سمجھاتے سوچاں عطا کر دیتی نے او عشاء دا ویلا لیندے پاسے تکا کے زہرا دکھایا تارا انگلی اٹھا کے او رب
ساڈا متھا ٹیک بنا کے اسے نو پوجی عمراں تائیں کہندے نے اینو متھا ٹیک تے ساری عمر اینو ہی اپنا معبود مننا ہی اللہ رب العزت دا قرآن بولے فرمایا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَى كَوْكَبًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ حضرت ابراہیم علیہ السلام نے جدو رات دا اندھیرا چھا گیا نا چان نکل ہوندہ ہے اور ڈوب گیا تارا بچہ چامڑیاں مار دا جو چڑے ڈوبے میں نہیں اس نو پکار دا پھر چڑھ پیا چان آیا حسن نتار دا رات ساری دا چانن پائی حضرت ابراہیم علیہ السلام نو کہہ لگے اللہ اکبر کیا ساڑا بڑا رب اسی دی بھی عبادت کرنے اللہ رب العزت دا قرآن بولے فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ اکبر جدو چاند دی طرف دیکھے آنا اللہ اکبر فرمان لگے آ میرا رب غور کریوں سونے ویرا توجہ کرینا اللہ اکبر اے رب میرا ہے جو چمکے سوایا آخر او بھی ڈبا بچے آنکھ سنایا جے رب نے مینوں نہ ہدایت تے لایا ہو سا گمراہ شک نہیں چاڑ پیا سورج ہویا روشن جہانیا آ وڈا تے رب ہو سی کہندہ نادانیا جا چھپیا او بھی بچے کیتا اعلانیا میں مشرک تہاڈے ورگا نہیں اللہ دا قرآن بولے فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ حضرت ابراہیم فرماندے نے میری یہ قوم جڑا تسی شرک پہ کر دیو میں دے کولو بری ہاں میرا عقیدہ کیے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین اور میری توجہ اس ذات والے آئی جس فطرت آسمان اتے زمین بنائی میں ہاں ایک پاسے اینا شرکاں تو بھائی اللہ بچاوے میرے تائیں اوہ نکی جئی عمرے ویکھو عقل کمال سی قوم پوری دانے ولی خیال سی
اس چھڈیاں ریتاں منیا اے ذل جلال سی وڈا مواحد جگ پائی حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے چھوٹی عمر ہی سمجھا عطا کر دیتی نے اللہ اکبر گلاں چل دیاں اگے بھی چل نکلیاں اللہ اکبر کوئی بتاں اگے سجدے کری جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام جا کر کے او دے نال متھا لا لیندے نے او ویر کیوں اے دے سامنے سر جھکائی جانا ہے کیوں اے دے سامنے عرض و نیاز کری جانا ہے اے تیرے نفع نقصان دا مالک نہیں ہے لوگ شکایتاں لے کر کے آزر دے کول آوندے نے اے آزر تیرا پتر ویکھے نا اللہ اکبر بڑیاں عجیب و غریب جیاں گلاں کردا ہے اللہ اکبر لا انج کارے نو ویلیاں نہ چھاڑے نو کسے کامکار تے لا دے حضرت ابراہیم علیہ السلام دا باپ آزر ترکھانا دا کام کر دے تے جناب اپنے ہاتھ دے نالی مجسمے تیار کر دے تے بت تراش دے حضرت ابراہیم علیہ السلام نو کول بلایا ہے کہنے لگا ابراہیم گلاں وارے نہیں کھان دیاں معاشرے اندر میری کو عزت ہے اس عزت نو خراب نہ کر ویلیاں رہن نالو چنگے کوئی 2 ٹکے کما کے لے آیا کر میں گھرے بت بنایا کرانگا تو بار ویچیا کریں گا تو فروخت کریا کریں گا حضرت ابراہیم علیہ السلام دے سر دے اوپر بت رکھا دیتے نے تے لے پتر منڈی اندر لے جا کیسی کمال قوم سی انہاں دی عقل تو صدقے رب بھی جتھے مل وکدے وینے اللہ اکبر اللہ تے اج دا مشرک بھی کوئی گھٹ نہیں ہے اللہ اکبر اللہ تصویراں بازاروں مل لیا کے مکان دیاں دیواراں تے لا دیندا ہے پھر کہندا اے دے نال خیر مل جاندی ہے اے دے نال برکتاں مل جاندیاں نے او یار جے برکتاں ملدیاں ہون تے جتھے جناب چھپائیاں جا رہیاں نے جتھے لیا کے ویچیاں جا رہیاں نے اوتھے تے دولتاں مکنیاں ہی نہیں چاہیدیاں تصویراں چکے لوگ بوے بوے تے منگ دے پھر دینے اللہ اکبر لا معلوم ہویا عقیدہ بالکل باطل ہے غور کرنا توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام نے او مجسمے تے بت اپنے سر تے رکھے ہوئے نے واہ اللہ دے نبیہ تیری تبلیغ دا بھی کیا طریقہ ہے حضرت ابراہیم علیہ السلام نے جڑا اتوں ساریاں تو وڈکا سی نہ وڈیرا انہوں اتار لیندے نے اپنے پٹکے نالو کپڑا پھاڑ کے او دے گل اندر رسی پا لیندے نے جیڑی گندی نالی ہوندی او دی اندر انہوں ڈبکیاں دین لگ پیندے نے ایمی جناب گلیاں دے اندر گسیٹ دے ہوئے تے گلیاں دے وچ ہوکا دے وے اے ابراہیم ربانا لے لو ٹھاکر لے لو ٹھاکر تے جس نے جہنم جانا حضرت ابراہیم علیہ السلام گلیاں دے اندر ایمیں ہو کے دیندے ہوئے منڈی دے اندر پہنچ گئے نے انجل جا کر کے نمائش دے اندر مشہور سی آزر دے ہتھاں دے بت لوگ بڑے خریدیا کر دے اللہ اکبر اللہ جناب معاشرے دے اندر ایک نا سی جی میں لوگ کہیں دے نے نا ہی کافی ہے ایمیں نمرو جناب آزر دا نا ہی بڑا چل دا سی کہ او دے ہتھاں دے بنے ہوئے بت بڑے نایاب ہندے نے جدو ابراہیم نے لجا کے سامنے رکھ دیتے نے ایک گندگی دا بھریا سارا اینا دی اوپر ٹکا دیتے نال کہندے نے آؤ جن نے جہنم جانا ہے خرید لو جن نے اپنا جناب آخرت نو ہنیر کرنا ہے انہاں نو خرید لو تو آڈے نفع دے مالک نہیں جے اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرینا لوگاں نے شکایتاں کیتیاں حضرت ابراہیم علیہ السلام دے باپ نو
کہ جناب تیرا بیٹا جڑے اللہ اکبر لوا کم پیا کر دے. حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے اللہ اکبر. اللہ جدو ابراہیم علیہ السلام نے گل سنی نا اللہ اکبر اللہ تے اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہے. باپ نو بڑا غصہ چڑھیا تے اپنے بیٹے نو سامنے بٹھا لیندے نے. کہنے لگا ابراہیم تیریاں حرکتاں چنگیاں نہیں نے. حضرت ابراہیم علیہ السلام دا ذکر قرآن بولے. باپ تے بیٹے دا تذکرہ تے آپس اندر مکالمہ اللہ دا قرآن بیان کر رہے ہیں. فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا يَا أَبَتِ لَا تَعْبُدِ الشَّيْطَانَ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلرَّحْمَنِ عَصِيًّا يَا أَبَتِ إِنِّي أَخَافُ أَن يَمَسَّكَ عَذَابٌ مِّنَ الرَّحْمَنِ فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا قَالَ أَرَاغِبٌ أَنْتَ عَنْ آلِهَتِي يَا إِبْرَاهِيمُ لَئِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا قَالَ سَلَامٌ عَلَيْكَ قَالَ سَلَامٌ عَلَيْكَ سَأَسْتَغْفِرُ لَكَ رَبِّي إِنَّهُ كَانَ بِي حَفِيًّا. حضرت ابراہیم علیہ السلام باپ دے سامنے بیٹھے ہوئے نے. اللہ اکبر فرماندے نے اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ. فرماندے نے ابراہیم اے میرے ابا جان یا آباتی اے میرے ابو جی لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عنکا شیئا. ابو جی جڑے توانو نفع نہیں دے سکدے, جڑے نقصان دے مالک نہیں نے, جڑے ویکھ نہیں سکدے, جڑے سن نہیں سکدے. رب دا قرآن تے سورہ مریم تلاوت کر رہے ہیں. اللہ اکبر. اللہ لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابو جی جڑے نفع نقصان دے مالک نہیں, جڑے ویندے نہیں, جڑے سن دے نہیں, پھر انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ پھر انہاں نو اپنا معبود کیوں بنایا جے؟ پھر انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ پھر نظر و نیاز کیوں دین دے ہو؟ منت منوتیاں کیوں دین دے ہو؟ حضرت ابراہیم فرماندے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. ابو جی میں سید بازی نال گل نہیں کر رہا, بلکہ مینوں میرے رب نے علم عطا کیتا ہے.
اللہ اکبر اللہ میں اس رب دے دتے ہوئے علم نال گل کر رہا ہاں میرے رستے تے چل پو جیڑا رستہ میں تہانوں دکھا رہا ہاں صراط مستقیم تے آ جاؤ گے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولی ابو جی مینو خطرہ محسوس ہو رہا ہے کہ تسی اللہ عرشاں والے رب دے عذاب دے اندر گرفتار نہ ہو جاؤ تے تسی شیطان دے ساتھی نہ بنا دیتے جاؤ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں یہ گلاں کیتیاں نا اللہ اکبر لاتے جڑا مشرک ہوندے اللہ اکبر عقل تھلے رکھ کے آپ اتے بیندے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا باپ کی جواب دیندے کہندے قالا اراغب انت عن آلہتی یا ابراہیم ابراہیم تو روک نہیں سکدا تو اپنی زبان نہیں روک سکدا تینوں کہنا انہاں دی جان چھڑ دے تو کی لینا انہاں دے وچوں ہن تک ساڈا پیو دادا انہاں دی عبادت کر دے آئے نے تینوں کو بہت ہی پریشانی بن گئی انہاں دی اپنے گھر تک رکھ جویں اج لوگ کہندے نے جی اپنے اپنے گھر تک گل رکھیا کرو اللہ اکبر غور کیجئے اے اج دی نہیں اے انبیاء کرام نے جس دور اندر بھی تبلیغ کی تھی یہ اگو جواب اے ہوئی سننا پہ ہے اپنے گھر تک محدود رہو اللہ اکبر کسی نو چھیڑن دی کوئی ضرورت نہیں غور کیجئے حضرت ابراہیم علیہ السلام نو پہلے وارننگیں دیتی جا رہی ہیں اللہ اکبر لا اراغب انت عن آلہتی یا ابراہیم تے اگلی گل کی کہندے لا علم تنتہی لا ارجمکا وہجرنی ملیا تے جے تو باز نہیں آئیں گا جے تو ہٹیں گا نہیں رکیں گا نہیں تے پھر آخری حالے وے اسی تینوں جانوں ہی مار دیاں گے پھر اسی زبان بند کر دیاں گے پھر سانو تیری آواز روکن دا پتہ ہے کیویں روکنی ہے اللہ اکبر غور کری سونیا توجہ کری نا اللہ اکبر بر حضرت ابراہیم علیہ السلام نے سوچ لیا اللہ اکبر لا کے مشرک تے مواحد دا ایک جگہ پہ رہنا مناسب نہیں اللہ رب العزت دا قرآن بولے حضرت ابراہیم علیہ السلام اگومی باپ نا کو اور ہوئے تے گل بکھری ہے حضرت ابراہیم علیہ السلام دا باپ سامنے میں فرماندے نے قال سلام علیک قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیظا جنگا ابو پھر میرا تیرا ان کٹھیاں رہنا محال ہے اللہ دیاں سلامتیاں تو ہاڑے تے ہون حضرت ابراہیم علیہ السلام نے گھر چھوڑ دیتے غور کریوں سونے توجہ کرینا اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام نے گھر چھوڑ دیتے تے باہر آ جاندے نے اللہ اکبر اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں ان حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ گلاں چل دیاں آخر کار بار بھی نکلن دیاں نے حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ لوگاں دے سامنے اعلان بات کر دینے اے جناب پوجا دے لائق نہیں جے پرستش دے لائق نہیں جے تے دوسرے نمبر تے جڑا حکمران نمرود ہے اللہ اکبر ایک اکھ تو کانا بھی یہ لوگاں نو سجدہ کروان دے
حضرت ابراہیم علیہ السلام دے دربار اندر جا پہنچے نا اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام نے سجدہ نہیں کیتا کہنے لگا تو میں نو سجدہ کیوں نہیں کیتا حضرت ابراہیم فرماندے نے میں سجدہ انہوں کرنا جڑا زمین و آسمان دا خالق تے مالک ہے جڑا زندہ کرن بھی جان دے تے جڑا مارن بھی جان دے کہندا ایک کیڑا کو وڈی گل ہے زندہ تے میں بھی کر لینا تے مار میں لینا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے کوئی تجربہ مشاہدہ پہ سامنے لے کے آنا اللہ اکبر لے کام پک جاندے بندے آزاد بندے نو سولی چاڑ دیتے جنوں سزائے موت دا آرڈر سی انہوں رہا کر دیتے حضرت ابراہیم فرماندے نے چنگا جے اے گل لے جڑا میرا رب سورج مشرق والو طلوع کر دے مغرب وال غروب کر دے جے تو رب تے مغرب والو طلوع کر کے مشرق والو جناب نو غروب کر دینا اللہ دا قرآن بولے فَبُهِتَ الَّذِي كَفَرُ کافر بخلاہٹ دا شکار ہو جاندے حضرت ابراہیم علیہ السلام دے دربار دی اندر غلہ لین واسطے گئے نے تفسیراں والے لکھے حضرت ابراہیم علیہ السلام نو غلہ دین تو انکار کر دین دے حضرت ابراہیم علیہ السلام واپسی ہوندے ہوئے او جڑیاں بوریاں خالی انہاں دے اندر سہرات اور ریت بھر لیندے نے سواری تے رکھی تے گھر اندر آ جاندے نے بی بی سارا گھر دے اندر نے انتظار دے اندر ابراہیم جناب دانے لین واسطے گئے نے حضرت ابراہیم علیہ السلام نے او بوریاں رکھیاں تے آپ سو جاندے نے اللہ اکبر جدوں سو گئے نا اللہ اکبر تھوڑی دیر تو بعد بی بی سارا نے اٹھائے فرمان لگیاں حضرت اٹھ کے کھانا کھا لو فرمایا گھر اندر تے اناج ہی کوئی نہیں آٹا ہی کوئی نہیں تے روٹیاں کا دیاں بنائیاں جے بی بی سارا کہن لگیاں حضرت ہنے تا تسی کنک دیاں بوریاں لے کے آئے ہو حضرت ابراہیم فرماندے نے کملیے میں تے ریت دیاں بھر کے لے آیا عرصہ والا رب کہندا ابراہیم میری ذات دی خاطر تو نمرود دی عدالت دی اندر میرا نا ڈنکے بھی چوڑ تے بلند کر دیتے میں رب نے انہاں ریتا نو دانے بنا دیتے نے اللہ اکبر غور کری سونے توجہ کری نا حضرت ابراہیم علیہ السلام ان قوم دے سامنے آ گئے نے اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ حضرت ابراہیم فرمان لگے میری قوم جنہاں دے سامنے اعتکاف دی نیت نال بیٹھے ہو اے کچھ نہیں کر سکدے اللہ اکبر اللہ اور واقعی کچھ نہیں کر سکدے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو مدینے اندر پہنچے نا اللہ اکبر مدینے دے اندر ایک چودھری جدا نام عمر بن جموع ایک لات تو لنگڑ ہے اللہ اکبر بیساکھیاں تے ترد ہے پاک پیغمبر علیہ السلام نے کلمہ توحید دا اعلان کر دیتے یہ دے دو بیٹے بھی مسلمان ہو گئے یہ دی بیوی بھی مسلمان ہو گئی اللہ اکبر اللہ انہا پتران تے مانے رال کے جناب عمر بن جموع نو بلایا تے دعوت پیش کر دینے کہنے لگے اللہ دے بندے آسی مسلمان ہو گئے ہیں سچا دین قبول کر لے تے چھڑ پرا کیڑے چکرانو پہ ہیں اللہ اکبر اللہ عمر بن جموع کہنے لگا اچھا تو اڑی گال میں سن لئیے میں اپنے معبود کو لو صلاح لواں گا مشورہ لواں گا جی میں نو کہے گا پھر میں انج کر لاں گا اللہ اکبر انہاں نے سوچے ساڑھے پیو دی مات دا مجسمہ ماری بیٹھا ہے اللہ اکبر اللہ انہاں کیا اے دا کچھ حال سوچئے اللہ اکبر انہاں رات دے اندھیرے دے اندر پڑچھتی تے پیا ہویا جڑا مجسمہ
تے بت سی انہوں اتاریا اللہ اکبر لا تے لے جا کر کے مدینے دے اندر ایک گندا کھوئے لے جا کے سڑ دیندے نے اللہ اکبر عمر بن جموع سویرے اٹھیا جناب منہ توتا ہے تے جناب سیدھا گیا ویکھیا اوپر چھتی ویکھیا اوتھے رب ہی کوئی نہیں مجسمہ ہی کوئی نہیں بت ہی کوئی نہیں اللہ اکبر لا کہن لگا لگدا بابا جی ناراض ہو گئے نے اللہ اکبر ان نسیا پھردا تے پجدا پھردا تے ویندا پھردا تے کسے کولوں ڈردا پوچھدا بھی نہیں میرا رب تا کتے نہیں ویکھیا جے اللہ اکبر اللہ جناب دل دے اندر ہی ساریاں گلاں چلدا چلدا جناب اس جناب جدوں کنویں تے پہنچیا تے ویکھیا مدڑے منہ دے اندر ڈبکیاں کھا رہے ہیں انہوں لے آندہ لے آ کے جناب انہوں صاف کیتا ہے اچھے طریقے نال توتا نوایا خوشبو لائی پھر رکھ دیتا کہنے لگا بابے او میں اگا تو جی گال نہیں کرانگا اللہ اکبر اللہ دوسرا دن گزریا بیٹیاں نے پھر پکڑیا جناب تے او دے نال ایک مریا کتا بن دیندے نے اسے کنویں اندر لے جا کے سڑ دیندے نے اس سویرے اٹھیا تے پھر ویندا پڑچھتی کھا لیے ہن پتہ ہی سی کہ بابا جی کتھوں لبن گیا آسے پاسے نہیں گیا سیدھا اسے کھوہ تے پہنچے ہیں اللہ اکبر اللہ اسے کنویں تے پہنچے ہیں نا غور کریوں سونے توجہ کرینا اللہ اکبر اللہ تے جا کے کہن لگا تیری جگہ نہیں ہے تیری تے جگہ ہے تو ایتھے رہیا کر تو اتنا ناراض تے غصے کیوں ہو گئے ہیں کہن لگا جناب کوئی آپ نہیں کوئی حرکت کردہ پہ ہے جدی وجہ کر کے معاملہ بن رہے ہیں اپنی تلوار رسی پا کر کے دے گل اندر پا دیتی ہے کہن لگا اللہ جڑا راتی تینوں چکن واسطے آوے تلوار مار کے گردن اتار دیویں میں جانتے ہو جانے اللہ اکبر میرے مصطفیٰ دے یاراں نے تلوار چک لیے لے جا کے پھر اس گندے کھوہ اندر سٹ دیتا ہے ان اتھے کھوہ تے کھڑا ہے تے کہندا ہے تینوں میں تلوار دیتی سی تو تلوار نال اپنا دفاع بھی نہیں کر سکیا تے میرا دفاع تو کی کرنا ہے اتھے کھڑے ہی پڑھ لیندے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ میرے پاک پیغمبر جدوں مکے دے اندر پہنچے فتح مکہ ہے نا اکرمہ بن ابی جال مکیوں نسے تے سے جناب ساحل تے پہنچ گئے کشتی دی اندر سوار ہو گیا جدوں این سمندر دی اندر کشتی پہنچی نا تے کشتی نے جہاز کو لے کھانے شروع کر دیتے نے اللہ اکبر لاتے ملا کہن لگے اوے محمد دے رب نو پکارو اوے محمد دے رب نو پکارو اے پانی دیاں لہراں وچوں بچاندا جے تے محمد دا رب بھی بچاندا ہے اکرمہ کہن لگا رک ملا ذرا ٹھہرتے صحیح نا اللہ اکبر اللہ ایتھے ساڈے رب کام نہیں کردے کہندے ساڈے رب خشکی تے کام کردے نے ساڈا تجربہ پانیاں تے کام کردے تے محمد دا رب بھی کام آوندا ہے اکرمہ کہن لگا تہاڈا تجربہ اے وے پانیاں دے اندر محمد دا رب کام آوندا ہے تے خشکی تے میرا تے میرے باپ دا تجربہ ہے اوتھے بھی محمد دا رب بھی کام آوندا ہے اوتھے بھی بت تے مجسمے کوئی کام نہیں آوندے اے نبی ابراہیم بھی پیغام دے رہے نے اللہ اکبر اللہ فرماندے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون قالوا وجدنا آبانا لها عابدین حضرت ابراہیم نو کہن لگے ابراہیم آئے اج دی گل نہیں ہے تو کیڑیاں گلاں کرنا ہے ساڈے پیو دادے بھی انہاں دی پوجا ہی کر دے رہنے او بھی انہاں نو پوج دے رہنے حضرت ابراہیم علیہ السلام غور کریوں سونے توجہ کرینا حضرت ابراہیم فرماندے نے قال لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین اے تہاڈے پیو دادا کیڑا دودھ نال ناتے نے او بھی تے پکے مشرک سن او بھی گمراہ نے جڑے انہاں دی پوجا کر دے رہے نے اللہ اکبر اللہ پھر غور کرو سونے توجہ کرنا میرا تیرا معاشرہ ہے نہ پھر تانے تے مینے بھی سننے پہ لے آوے کو ساڑے ہتھی جم کے دے سانو گلاں کر دے اللہ اکبر اللہ ساڑے ہتھاں جے کھیڑ کے دے سانو ہی گلاں
گلاں پیا کردا ہے۔ غور کرو سونیا، توجہ کرنا ہے، مرضیاں خالق کائنات دیاں نے۔ اللہ اکبر، لے عرشاں والے رب دی مرضی، اللہ جنوں ہدایت دے دے وے، جنوں چاہے اللہ ہدایت نہ دے وے۔ اللہ اکبر، اللہ دی مرضی ہے۔ ابو جال میرے نبی نے فرمایا میری امت دا فرعون ہے، تے جے اللہ چاہے تے اکرمہ نو پاک پیغمبر دا صحابی بنا دے وے۔ مرضیاں خالق کائنات دیاں نے۔ جتے بابا جی سید الفت نے ونڈ کیتی تے فرماندے نے اس رنگ برنگ دنیا وچ کئی ہندے وٹ سوٹے نے، اے تختاں اُتے بیٹھن والے پیرل دے اندر گھٹے نے، کیتے پتھراں دے می پیندے نے، اے رحمت دے کدرے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کے آ سونے نقشے کٹے نے، ہے ایک ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اے دو پرانے ماں پہ ہو جائے، ایک مشرک ایک مواحد آ، ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک آکھے اللہ واحد آ، ایک بدتاں تے مر جاندے نے، کچھ سنتاں اتوں کٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کے آ سونے نقشے کٹے نے، اے نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہس دینے، نہ ہر ایک صورت رونی ہے، اے پانڈ دکھاں دی سر تے چا، جس ٹونی ہے اس ٹونی ہے، پیا بندہ باویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے، اوہ کتے غم تو چھٹی مل دی نہیں، کوئی وچ خوشیاں دے اٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کے آ سونے نقشے کٹے نے، اوہ کتے چہرے چو چو کر دے نے، کتے رنگ ہی رہندے اڈے نے، اوہ کئی پیری وچ جوان دی سن، کئی وچ جوانی بڈے نے، اوہ کتے ٹانگے جوگے پیسے نہیں، کوئی چاڑ جہازی اڈے نے، کتے حکم چلان دے پھر دینے، کتے کھاندے پھر دے ٹھڈے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے، تے مان نہ کریا کر فرماندے نے، ہاتھ لایا میلے ہومن کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرم والے نے، کیتے لسی پینن مل دی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، کیتے سونا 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 ہے، کیتے کنا وچ نہ والے نے، کسے نال خوشی انگ لالے نے، کئیاں لا پرانے سٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے
کہ آ سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے حضرت ابراہیم علیہ السلام غور کری سونے توجہ کری نا اللہ رب العزت دا قرآن بولے حضرت ابراہیم فرماندے نے کالا بل ربکم جنہاں نو تسی رب بنائی پھر دے کو پتر دین والا ہے کو تیاں دین والا ہے کو باش برسان والا ہے کو جناب رزق دین والا ہے کو موت دا مالک کو حیاتی دا مالک فرمایا ہے کوئی کسے کام دے نہیں بلکہ کالا بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اویا تو ہاڈے ہتھاں دے بنائے ہوئے رب نہیں جیڑا میرے باپ نے تیار کر کے تہانوں دے چھڑے نے میرے باپ دے تیسے دے نال تے ستھرے تے کلہاڑے دے نال بنائے تو ہاڈی موت و حیاتی دے مالک نہیں تو ہاڈے اوکھے تے چنگے ویلے دے جناب مالک نہیں بلکہ تو ہاڈا خالق تے مالک کون ہے فرماندے نے ربکم رب السماوات والارض جیڑا زمین و آسمان دا رب ہے جیڑا زمینان دے آسمانان دے اندر بسنے والیاں مخلوقاں نو پالنے والا ہے غور کرو سونے امیرہ توجہ کرنا اللہ اکبر اج دا مسلمان کتنا اس خالق و مالک تو دور جا چکے ہیں بچہ 9 مہینے ماں دے پیٹ دے اندر گزار کے آندا ہے جدو باہر آندا ہے تے گھٹ نال دھاگا بن دیتا جاندا ہے جدو دنیا تے آندا ہے تے گل چ توید پا دیتا جاندا ہے جدو دنیا تے آندا ہے تے کڑے پا دیتے جاندے نے او یار جن نے 9 مہینے پیٹ اندر حفاظتاں کیتیاں نے کہ آج وہ باہر نہیں کر سکدا آج انہوں چھڑ کے غیراں دے نام گال اندر لٹکا دیتے جے اللہ اکبر عرشاں والے رب دے نال غداری کیتی جا رہی ہے اوے غور کرو سونے امیرہ توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث میرے پاک پیغمبر دی شریعت اللہ اکبر سانو اس بات تو منع کر دیئے مگر کون روکے اج جیڑا گل کرے جناب اگوں سارے انج ڈنگ کھڈے ہوئے نے جی میں کسے کے آسی ٹھنڈے ٹھمیاں دی برات جان دی تو آڑے تو لاڑا کیڑا کہندے جنوں ہاتھ لو اوئے اللہ اکبر تو گل کر کے جائے کس پاسے غور کر سونے پاک پیغمبر دی حدیث صادق آ رہی ہے میرے نبی نے فرمایا سی ایک وقت میری قوم تے ایسا آئے گا ایک وقت میری امت تے ایسا آئے گا سچی گل کرنا ایویں ہوئے گا جی میں اگ دا انگیارا اپنے ہاتھ تے رکھ لینا جی میں بندہ او دی تکلیف محسوس کر دے ایویں سچی گل کر کے بندے نو تکلیفاں دتیاں جان گیاں جیڑا سچی گل کرے گا انہوں پریشانیاں اٹھانیاں پین گیاں غور کرو سونے امیرہ توجہ کرنا نبیاں نے سچی گل کر کے تکلیفاں برداشت کیتیاں نیک لوگاں میرے پاک پیغمبر علیہ السلام تو پہلے تاریخ اٹھا لیجئے اللہ اکبر کتے اصحاب علیکہ نظر آندے نے کتے اصحاب الخدود نظر آندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر مثالاں دتیاں میرے صحابہ تسی ہونے پریشان ہو گئے جے انہاں لوگاں ول ویکھو جنہاں سچائی نو قبول کیتے پھر سر تے آرا رکھ کے 2 ٹکڑے کر دیتے گئے پھر انہاں دے جسم نو ہڈیاں نالوں لوہے دیاں کنگیاں دے نال جدا کیتا گیا ہے انہاں نو تپ دے ہوئے تیلاں دی اندر سٹیا گیا ہے انہاں نو بلدیاں ہوئیاں اگ دیاں کھائیاں تے خندقاں دے اندر سٹیا گیا ہے صرف جرم اے ہوئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی ان ابی الدرداء رضی اللہ عنہ قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن کُتِئتا او حرکتا میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابی تیری لاش دے ٹکڑے ٹکڑے کیوں نہ کر دیتے جان تینوں آگ اندر کیوں نہ جلا دیتا جائے پر اپنے رب نال شرک کرنا رب نال شرک نہیں کرنا مولوی صاحب
چھوڑو پراں سال پچھو دیاڑے ہوندے نے تسی کیڑے چکراں پے جاندے ہو او میرے ویر غور کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے چور موریاں ساریاں بند کر دیتیاں نے میرے پاک پیغمبر نے اللہ دی قسمیں توحید تے کمپرومائز کیتا ہی نہیں فرمایا چاچا میرے ایک ہاتھ تے لے آکے سورج رکھ دین دوسرے تے چان رکھ دین تے کہن رب دی توحید نو بیان کرنا چھڑ دے یا اینا دے نقص بیان کرنا چھڑ دے میں محمد باز آ سکدا میں نہیں باز آ سکدا اللہ اکبر اللہ لاؤ اس تو اوپر کوئی مثال پیش کیجئے کہ پاک پیغمبر نے توحید واسطے کمپرومائز کیتا ہوئے کوئی چودھری تے آپ دے کارے کوئی وڈیرا تے آپ دے کارے سانو کس پائے سانو رب نے جو چودھر دیتی یہ دنوں وڈی بھی کوئی چودھر ہے اللہ اکبر اللہ غور کیجئے حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے زباں میری اظہار تو کر جائے گا جب ٹپکے گا لہو میرا یہ زبان عرشاں والے رب دے کنٹرول اندر ہے جنی دیر تک او دا اختیار ہے دیتے ہوئے کوئی ماں دا لال توحید بیان کرم تو روک سکدا نہیں روک سکدا اللہ اکبر اللہ تاریخ موحدین دی اور پھر اسٹیج اہل حدیث دا ہوئے تے منڈا منڈا پہ جائے اللہ دی قسم گل بن دی کوئی نہیں جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا دنیا کس مول دیے ایسی موت رب نصیب کر دے ادھروں جان نکل رہی ہوئے ادھروں جنت دا پیغام آ جائے دنوں وڈا سودا اوکھا ہی کوئی نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی قتل دی دھمکی دیتی گئی قرآن شاہد ہے حضرت ابراہیم علیہ السلام نو کیوں قتل دی دھمکی دیتی گئی انہاں کی کیتا سی صرف انہوں نے توحید بیان کیتی سی بھی ہے رب تو سوا اجرے تساں بنائے نا اپنے آپ ہی اپنے ہتھاں دے نال بنائی بیٹھے ہو اے سارے نکمے جے کسے کام دے نہیں صرف وہی ذات ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو کیوں نکلم تے مجبور کیتا گیا کیوں پاک پیغمبر علیہ السلام دے خلاف قتل دے منصوبے تیار کیتے گئے میرے مصطفیٰ نے بھی فرمایا سی 360 کچھ کر سکدے نہیں اگر کوئی ہے وہ تو صرف آسمان عمل رب دی ذات ہے اے ابراہیم علیہ السلام دی سیرت سانو پیغام دین دیئے لوگوں آؤ کائنات دی اندر بس اللہ نے کلے ابراہیم نو آکھیا میرا کلہ ابراہیم ہی پوری امت اللہ فرما دینے کلے ابراہیم نو امت آکھیا ہے پوری کائنات سامنے کھڑی ہے حضرت ابراہیم علیہ السلام نو آگ اندر جلان واسطے جرم کیے قصور کیے زندگی رہی انشاءاللہ اگلے جمعے سے ہی اللہ خالق کائنات کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے آمین اللہ پاک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ